ایران تو جڑے آن والے فوجی لوگ نے جنہوں نے کسرا نے بھیجے ہے بھاوی یہ کافر نے لیکن مرتے ہیں نہ کافر نے لیکن مرتے ہیں انہ اپنی چہرے نو کیوں بگاڑے نہ اپنی داڑھی کیوں منائیے کافر ہو کے بھی داڑھی منا لوے تے میں محمد نو ویکھنا ہی نہیں چاہتا آپ نے فرمایا میں تے ویکھنا ہی نہیں چاہتا باوی کافر کیوں نہ ہوئے داڑھی مناوے تے ہوئے مرد میں نہیں ویکھنا چاہتا توجہ ہے ماشاءاللہ توجہ ہے نبی علیہ السلام نے فرمایا کافر بھی داڑھی مناوے تے میں محمد مصطفیٰ ویکھنا ہسنا نہیں تے مذاق نہیں کرنا تے سوچنا کون نہیں تو ویکھنا چاہتا کون نہیں ویکھنا چاہتا جدے بارے آندے سو سن اپنی جان نالوں پیارے نے وہ ساڑے محبوب نے جنہوں نے جان آکھیے جنہوں نے جان نالوں ود کے پیار کریے بندہ انہاں دی ادامہ اپنا لیندہ انہاں دی صورت اپنا لیندہ ہے انہاں دے ایسے کردار تے ایسے عمال کرتا ہے جدے نال محبوب خوش ہو جاندہ ہے محبوب توڑے تے نراز ہے مرشد توڑے تے نراز ہے توڑا مطاع توڑا مقتدہ توڑا پیشوا توڑا رہبر توڑا امیر شریعت جنہاں دے بارے قبر سوال ہونا ہے جنہاں نے قیامت نو حوض کوثر دا جام پلانا ہے جنہاں نے توڑی شفاعت کرنی ہے جنہاں دنہ دا دروازہ کھٹکھٹانا ناراض جے داڑھی منڈوان والے دوستو ناراض جے رسول اللہ ناراض جے خبر سن لو رسول اللہ ناراض نے رسول اللہ تے ویکھنا بھی نہیں چاہتے ویکھنا بھی پسند نہیں کرتے انہاں بندے عمل جڑے مرد ہو کے داڑھی مناندے نے محبوب انہاں وال ویکھنا نہیں چاہتے عورت دی فطرت داڑھی نہ ہوے او دے چہرے تے او دے حسن دے او دا جمال دے ہے او دی خوبصورتی دا ہے کہ دے چہرے تے داڑھی نہ ہوے مرد دے چہرے دا حسن تے جمال داڑھی اللہ نے فرق بنایا ظاہری بناوٹ دے اندر حیات کیفیت دے اندر عورت دے چہرے تے داڑھی دے بال نہیں اگائے حالانکہ دے سر دے بال بہت لمبے ہوندے نے لیکن داڑھی دے بال اللہ نے چہرے تے نہیں اگائے مرد دی ذانت بنایا مرد دا حسن داڑھی دے نال بندا ہے جمال نال بندا ہے جیڑا بندہ داڑھی منڈواندا ہے او مشابہت کردا ہے عورتاں دی اور نبی علیہ السلام نے فرمایا جڑا عورتاں دی حجامت دے اندر مشابہت کرنا ہے اس بندے تے اللہ دی لعنت برستی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیغمبر ویکھنا نہیں چاہندے تسی ملنا چاہندے ہو پیغمبر ویکھنا نہیں چاہندے تسی ملاقات چاہندے ہو مصطفیٰ تو ویکھنا نہیں چاہندے تسی کول بہنا چاہندے ہو محبوب بٹھانا نہیں چاہندے دسو اس تو بھی کوئی بڑا محروم ہو سکتا ہے جڑا محبوب ویکھنا نہیں چاہندا میں